قرآن مقدس دے اندر اللہ تعالیٰ نے بنی اسرائیلیاں تے جو عذاب مسلط فرمائے، قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے انہاں دا تذکرہ فرمایا، خالق کائنات نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا کہ جدو موسیٰ علیہ السلام دے قوم نے انکار کیتا، انہاں نے طرح طرح دے جرم تے تکبر کیتے، نافرمانیاں کیتیاں، اللہ تعالیٰ دے احکامات دی نافرمانیاں کیتیاں، تو خالق کائنات نے انہاں تے پے در پے عذاب مسلط فرمائے، چنانچہ کدی انہاں تے طوفان آ رہا ہے پانی دا عذاب، اور کدی ٹڈی دل مختلف عذاب انہاں اتے مسلط کیتے گئے۔ اللہ کریم نے قرآن پاک دے اندر تذکرہ ارشاد فرمایا فَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ، اللہ کریم نے فرمایا پھر اساں انہاں تے طوفان مسلط کیتا، پانی دا عذاب پہ آیا ہوندا ہے، تفسیراں وچ آندا ہے بنی اسرائیلیاں تے انہاں قبطیاں تے عذاب آیا، منکراں تے عذاب، تکبر کرن والیاں تے عذاب، مجرماں تے اللہ تعالی نے پے در پے عذاب مسلط فرمائے، کتے پانی دا عذاب آ رہا ہے طوفان دی شکل وچ، تفسیراں وچ آندا ہے قبطیاں دے گھراں وچ پانی، انہاں دیاں دکاناں وچ پانی، انہاں دے باورچی خانیاں وچ پانی، نال پڑوس گوانڈیاں دے گھر وچ، مسلمان جڑے موسیٰ علیہ السلام نو منن والے ہیں انہاں دے گھر وچ پانی بالکل نہیں خشک ہے، اور پڑوس وچ جے منکراں تے قبطیاں دے گھراں وچ پانی جے کوئی کھڑا ہے جے کھڑا ہے تے گلے تک پانی آندا ہے، جے بیٹھا ہے تے پانی دے وچ ڈب جاندا ہے، کھڑا ہے تے گلے تک پانی پیا آندا ہے، تفسیراں وچ آندا ہے انہاں تے عذاب جدوں پانی دا عذاب، انہاں دے کھیتاں وچ پانی، فصلاں وچ پانی تباہ و برباد ہوندیاں نے پئیاں، اور گھراں وچ پانی، عذاب طوفان دی شکل وچ آیا، پھر اکٹھے ہو کے سارے جناب موسیٰ علیہ السلام دی بارگاہ وچ آئے، آ کے اللہ دے پیارے نبی دی بارگاہ وچ عرض کر دینے یا موسیٰ ادع لنا ربک، اللہ کریم نے قرآن پاک دے اندر انہاں دی اس عرض نو جو موسیٰ علیہ السلام دے اگے انہاں نے آ کے عرض و پکار کیتی، خالق کائنات نے اپنی پاک کلام دے اندر دا منظر بیان فرمایا، اللہ کریم نے فرمایا قالو یا موسیٰ ادع لنا ربک بما عہد عندک لئن کشفت عنا الرجز لنؤمنن لک ولنرسلن معک بنی اسرائیل، خالق کائنات نے اللہ کریم نے فرمایا انہوں نے موسیٰ دی بارگاہ دے اندر جناب کلیم دی بارگاہ وچ آ کے آکھیا پیارے موسیٰ اسی پانی وچ ڈب گئے ہاں، ساڈے واسطے رب دی بارگاہ وچ دعا منگو جے ساڈے تو عذاب ٹل جائے اسی تواڈے تے ایمان لے آوانگے، اللہ دے پیارے کلیم نے انہاں واسطے دعا کیتی، عذاب ٹل گیا، مصیبت ٹل گئی، طوفان ٹل گیا، تفسیراں وچ آندا ایک مہینے تک وہ سکون وچ رہے، اس تو بعد پھر انہاں نے جس ویلے نافرمانی اور تکبر کیتا، انہاں نے آکھیا جدوں ویکھیا کھیت ہرے بھرے ہو گئے، جڑا پانی انہاں تے طوفان بن کے آیا سی اس پانی نے انہاں دے کھیتاں نوں ہریاں بھریاں کر دیتا، ہر پاسے لہلہادیاں وادیاں تے ہرے بھرے سر سبز و شاداب کھیت، انہاں آکھیا اے پانی تے سانوں ساڈے کھیتاں نوں ہریاں کرن واسطے آیا سی، عذاب نہیں بن کے آیا، چنانچہ ایک مہینے تو بعد پھر عذاب مسلط کیتا گیا، اللہ کریم نے فرمایا فارسلنا علیہم الطوفان والجراد والقمل والتفادی والدم، اللہ کریم نے پے در پے عذاب، پانی دے طوفان تو بعد پھر عذاب آیا، ٹڈی دل دا انہاں دیاں فصلاں نو تباہ و برباد کر گیا، انہاں دے جناب کھیتاں نو تمام سبزاں نو سبزیاں نو سبزیاں نو تے پھل فروٹ تمام دے تمام تباہ و برباد نیست و نبود کر دیتے، پھر موسیٰ علیہ السلام دی بارگاہ وچ آئے، آ کے عرض کیتا اللہ دے نبی ساڈے واسطے دعا کرو، اللہ ساڈے تو مصیبتاں ٹال
دے اے عذاب ٹال دے اسی تواڈے تے پھر ایمان لے آوانگے اللہ دے پیارے نبی پیارے کلیم نے پھر رب دی بارگاہ دعا کیتی اللہ دے کلیم دی دعا دے صدقے انہاں تو عذاب ٹل گیا تفسیراں وچ آندا پھر منکر ہو گئے پھر اپنی گل تو پھر گئے وعدے تو پھر گئے پھر تکبر کیتا پھر جناب من پھر کون تے جوں دا عذاب آیا انہاں دی ہر شے نوں کھن تے جوں پئی لگدی ایتھوں تک آندا تفسیراں وچ آندا ہے کہ جسماں نوں چٹ تک گئے اور پھر خون دا عذاب پھر خون دا عذاب آیا کدی مینڈک دا عذاب تفسیراں وچ آندا ہے انہاں تے مینڈک مسلط کر دتے گئے روٹی وچ جناب مینڈک ہانڈی پکاندے نے وچ مینڈک جے کوئی چیز پکاندے نے وچ مینڈک کھان تک انہاں نوں کھانا تک نصیب نہیں ہوندا کچھ وی ہر شے وچ مینڈک نظر آوندے نے اللہ تعالی والوں عذاب مینڈکاں دی شکل وچ آیا معلوم ہویا کہ جدوں تکبر کریے جدوں گناہاں دی کثرت ہو جائے اللہ دے نبیاں دی نافرمانی کریے تو پھر اللہ تعالی والوں عذاب ہر مختلف قسم دے عذاب مختلف شکلاں وچ عذاب مسلط ہوندے نے کدی جناب طوفان دا عذاب کدی ٹڈی دل دا عذاب قبطیاں تے آیا کدی خون دا عذاب پھر تفسیراں وچ آندا ہے اے خون دا عذاب بھی آیا کتب تفاسیر وچ آندا ہے خون دا عذاب آیا اللہ کریم نے خون دا عذاب مسلط فرمایا قبطیاں دے کھانے وچ خون قبطیاں دے پانی وچ خون حتیٰ کہ کوئی گلاس پانی دا منہ تک لے کے جاندے نے پہلے پانی ہوندا ہے منہ دے قریب کھڑدے نے منہ دے قریب لے کے جاندے نے تے خون بن جاندا ہے تفسیراں وچ آندا ہے پانی وچ خون حتیٰ کہ کھانے دے اندر خون جیڑی بھی چیز نو البتہ جیڑی بھی چیز نو ہتھ پاندے نے کھان واسطے او پہلے او چیز دی شکل وچ اس تو بعد خون بن جاندی ہے منہ دے قریب لے کے جاندے نے خون بن جاندی ہے تفسیراں وچ آندا ہے اکٹھے ہو کے پھر جناب موسیٰ علیہ السلام دی بارگاہ وچ آ کے عرض کردے نے قالو یا موسیٰ ادع لنا ربک اے پیارے کلیم جے ساڈے واسطے دعا کرے رب دی بارگاہ دے اندر کہ ساڈے تو عذاب ٹل جائے اے مصیبت ٹل جائے اسی وعدہ کرنے آ لئن کشفتن الرجز جے ساڈے تو عذاب ٹل جائے تے اسی تواڈے تے ایمان لے آوانگے اسی تواڈے تے ایمان لے آوانگے تواڈے رب تے ایمان لے آوانگے تفسیراں وچ آندا ہے جناب موسیٰ علیہ السلام نے پھر ہاتھ چک لے اللہ دے نبی بڑے لجپال ہوندے نے اللہ دے نبی بڑے رحیم تے کریم ہوندے نے میں صدقے جاواں موسیٰ علیہ السلام دا اے عالم ہے کہ بار بار او عذاب دے وچ مبتلا ہوندے نے بار بار نافرمانیاں کردے نے بار بار اللہ دے حکماں دی نافرمانی کردے نے تے بار بار عذاب دے وچ پھسدے نے مبتلا ہوندے نے جنی واری وی اللہ دے کلیم دی بارگاہ وچ آندے نے رب دے پیارے کلیم دعا منگدے نے انہاں توں عذاب ٹل جاندا ہے عذاب دور ہو جاندا ہے معلوم ہویا جدوں کوئی مصیبت آ جائے جدوں عذاب آ جائے اللہ دے پیاریاں کولوں دعا کرائیے اللہ انہاں دیاں دعاواں دے صدقے عذاب نوں وی ٹال دیندا ہے اس واسطے حضرات گرامی اسی تائیوں تے کوئی مصیبت آ جائے کوئی پریشانی آ جائے کوئی مصیبت آ جائے عذاب آ جائے کوئی جناب ناگہانی آفت آ جائے سانوں چاہیے اللہ دے پیاریاں دی بارگاہ وچ دعا کروائیے اور اللہ دے پیارے نبی کون نین دے تاجدار دی بارگاہ وچ عرض کریے کملی والیا مازاد دے کاجل والیا محبوبہ ساڈے تے نگاہ کرم فرماؤ اللہ دی بارگاہ وچ دعا فرما دیو اللہ دی بارگاہ وچ ساڈے واسطے شفاعت کر دیو سونیا ساڈے تو عذاب ٹل جائے اسی تائیوں تے اللہ دے پیارے نبی دی بارگاہ وچ عرض کرنے یا رسول اللہ حامیم دے کنل والے محبوب ودوہا دے مکھڑے والے ولیل دیاں سونیاں تے پیاریاں زلفاں والے کملی والے ساڈے واسطے دعا فرما دیو ساڈے واسطے رب دی بارگاہ وچ شفاعت کر دیو اللہ تعالیٰ ساڈے تو عذاب نو ٹال دے اللہ ساڈے تو مصیبتاں نو دور فرما دے اللہ ساڈے تو ناگہانی آفتاں دور کر دے اسی اسے واسطے تے عرض کرنے آ کہ غم ہستی سے رہا ہونے کا چارہ مانگو غم ہستی
سے رہا ہونے کا چارہ مانگو، غم ہستی سے رہا ہونے کا چارہ مانگو، ارے مانگنے والو محمد کا سہارا مانگو، مانگنے والو محمد کا سہارا مانگو۔ تے بنی اسرائیلی اللہ دے پیارے کلیم دی بارگاہ وچ دعا منگدے نے، عرض کردے نے، تے اللہ دے کلیم دعا کردے نے تو عذاب ٹل جاندا ہے، مصیبتاں ٹل جاندیاں نے، تے کیوں نہ پھر اسیں اپنے محبوب دی بارگاہ وچ عرض کریے، مدینے دے تاجدار ساڈے واسطے ساڈے تے نگاہ کرم فرما دیو، ساڈے تو عذاب ٹل جان، مصیبتاں ٹل جان۔ یقین تے ایمان ہے کہ اللہ دے نبی دے صدقے اللہ تعالی ساڈے تو عذاب دور فرما دے گا، اللہ اپنے محبوب دے صدقے ساڈے تو مصیبتاں ٹال دے گا۔ گرامی قدر حضرات، آفتاں ناگہانی آفتاں ناگہانی آفتاں عذاب اے ساڈے تے جڑو مصیبتاں تے پریشانیاں آ رہی نے، سانو چاہیے کہ اج اسیں اپنے اعمال ٹھیک کریے، اللہ دے پیارے محبوب تے کثرت نال درود و سلام پڑھیے، اور اللہ دے احکامات تے عمل کریے، تے پھر اللہ تعالی ساڈے تو عذاب بھی ٹال دے گا۔ اے ساڈے تے بار بار مصیبتاں دا آ جانا اور ناگہانی آفتاں دا آ جانا، کسی کدی کسے وائرس دی صورت وچ اور کدی جناب آسمانی طوفاناں دی صورت وچ، اے سارا ساڈے عملاں دی پاداش وچ ساڈے برے اعمال دی وجہ نال۔ حضرات گرامی، اس واسطے اپنے اعمال نو صحیح کرنا چاہیے، اور سب اللہ رسول دے احکامات دے مطابق سانو سب نو چاہیے کہ زندگی گزاریے، تاکہ اللہ ساڈے تو عذاب دور کر دے اور اللہ اپنی رحمت دا دروازہ کھول دے۔ اللہ کریم سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ۔